اعلیٰ حضرت بریلوی فرمایا غم تازہ کرنے کے لیے کربلا بیان کرنا حرام ہے. ادھروں تیر چلے آتے, ادھروں تیر چلے آ, ادھروں تیر چلے. اعلیٰ حضرت فرمایا غم تازہ کرنے کے لیے کربلا بیان کرنا حرام ہے. اور آل بیت کی مظلومیت بیان کرنا کہ وہ کر کچھ نہیں سکتے تھے, یہ اس طرح بیان کرنا آل بیت کی شان, یہ بھی حرام ہے. بس ایک کوئی گل ہے جیڑی امام زین العابدین دیاں بیڑیاں ویکھ کے تے ہتھ کڑیاں ویکھ کے انہیں رویا بندہ, آپ نے اشارہ کیتا بیڑیاں بھی ٹوٹ گئیاں, ہتھ کڑیاں بھی ٹوٹ گئیاں. آپ فرمایا اون نہ کر, قوت ہوندیاں زور نہیں لایا, بیٹھے من رضائی. بس میاں صاحب دا شعر پوری کربلا دا خلاصہ ہے. قوت ہوندیاں کیوں جی, کی خیال ہے؟ حضرت خواجہ سلطان الہند جدو پرتھوی راج دے تالاب دے کنارے بیٹھے تھے, اتھے بت کھڑا سی ایک بت. آپ نے بت نو فرمایا اے لوٹا بھر لیا. صدیاں بعد جنہ دی نسل جو سلطان الہند بت نو چلا سکتے ہیں, کیوں جی؟ خاک ہو کر خاک میں مل جا, خاک تجھ پر اے فرات. کیوں جی, کیوں جی؟ حضرت سائی توکل شاہ امبالوی مسیتی دے وچ بہ کے سامنے جناب شاتوت دا درخت تے آپ نے مثال دیتی, فرمایا جنت وچ ایک درخت ہونا ہے جڑا ایڈا وڈا ہونا ہے, 500 سال جنتی اتے تھلے چڑھے گا تے پھر پھل توڑے گا. انہاں مریداں کیا حضور ہے تے سزا ہوئی؟ آپ نے فرمایا نہیں نہیں, سمجھو جنتی اے بیٹھے آ دروازے تے شاتوت دا درخت مسجد دے باہر. آپ نے فرمایا سمجھو اے جنتی بیٹھے آ درخت ہوئے, جنتی اینج اشارہ کرے گا تے پھل ٹوٹ کے دی گود وچ. آپ نے جدو اینج اشارہ کیتا نا تے درخت سائیں صاحب وال مسیتی چل پیا. آپ نے فرمایا ٹھہر ٹھہر اللہ دے بندے, میں تو مسئلہ دس رہا. سائیں توکل شاہ امبالوی سید بھی نہ ہوئے, صرف حضور دی غلامی کردیاں اس مقام تے پہنچے ہوئے جس حسین نو حضور اتنے کھلایا ہوئے. لبیک لبیک یا رسول اللہ, لبیک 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 یا رسول اللہ, لبیک